الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ راوے محبت نال اچھی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اچھی آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ دین سلامت وقت آیا تے امام حسین کتے سائیں قدام رکھے جو کربل وچ میدان حسین کتے جدا اصغر پاک نو تیر لگے تے ارمان حسین کتے جدا کمری سانگ تے پیر چڑھے قرآن حسین کتے جڑے حسین دے غلام ادھر محبت نال آکھو نا سبحان اللہ جڑا کمری سانگ تے پیر چڑھے قرآن حسین کہتا ہے اگلا جملہ توجہ نال سنیا ہے نواں جملہ عاشق نبی دا غلام بولیا فرمایا یہ دل وچ الفت ہے تے قرآن کو پڑھنا چھوڑی نہ سن بانگ سبھی کم چھوڑے منہ یار نماز تو موڑے نہ شیطان انسان دا دشمن ہے اودے نال تعلق جوڑنا یہ سچا باقر مومن ہے اللہ پاک دا حکم توڑنا یہ سچا باقر مومن ہے تا اللہ پاک دا حکم توڑے نا بیا جملہ اصلاح معاشرت حوالے نال ذرا درد دل سنیا ہے توجہ نال سن عاشق نبی دا غلام بولیا فرمایا میٹا مالک تیری دھرتی تے بیٹھا دے دا اجا
اتنا احساس ریا ہن مطلب دے سارے یارے پہ فک دل عدال انصاف اتھار تے ودے رون دن حق دارے بنو دشمن قوم دے حاکم گئے نہیں دین دے شہزاد سہارے والملک میں آتا رہے وینا جڑا دنیا تو ٹور ونجے بھاویں جوان ہوئے بھاویں بزرگ ہوئے بھاویں عورت ہوئے بھاویں مرد ہوئے کوئی بھی ہوئے سانو ایو پیغام دے کے جا رہے کیا فرمایا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا عملہ باجو ای دنیا تو بیکھ گھنو کیا چاہی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا عملہ باجو ای دنیا تو دیکھ گھنو کیا چاہی وینا عملہ باجو ای دنیا تو دیکھ گھنو کیا چاہی وینا روز قیامت ملے تھی سر سجنوں ہن شور مچاو نا روز قیامت ملے تھی سر سجنوں ہن کرلاو نا ایک پل دی محض نہ مل سی مہلت مفتا شور مچاو نا ایک پل دی محض نہ مل سی مہلت مفتا شور مچاو نا کیا منی وینا امر الہی ہر ایک تو مکھلائی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا چھوڑی وینا مال جنگیرہ لوگ بگانے کھاسن پہ توجہ نال سنے عاشق آدھے فرمایا چھوڑی وینا مال جنگیرہ لوگ بگانے کھاسن پہ اے دنیا یار مسافر خانہ کوئی آسن کوئی ویسن پہ اے دنیا یار مسافر خانہ کوئی آسن کوئی ویسن پہ کوئی کہندہ یار نہیں بندہ ہر ایک نو میں ازمائی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا یہ جملہ توجہ نال سنے آئے عاشق نبی دا غلام بولیا فرمایا عملہ باجو کچھ نہیں چاہ گئے عملہ باجو کچھ نہیں چاہ گئے جڑے مالک ہر جانگیران دے کئی شائوی نال نہیں چاہ گئے باجو ڈونگد لیران دے عملہ باجو کچھ نہیں چاہ گئے جڑے ہن مالک جانگیران دے کئی شائوی نال نہیں چاہ گئے باجو ڈونگد لیران دے کوئی کہندہ یار نہیں بنیا میں ہر ایک نو ازمائی وینا اللہ بیلے ہوئے سجنوں اج میں جھوک لدائی وینا بلغ العلا بکمالہ کشفت جا بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ
ہے جملہ واجب القدر واجب الاحترام بزرگ بھائی دوست بالکل اختصار دے نال اسلام دے اندر عورت دا رتبہ کیا ہوئے اسلام دے اندر عورت دا مقام کیا ہوئے اسلام دے اندر عورت دی عظمت کیا ہوئے تو میں صرف اسلام تو قبل جڑے عورت دے نال حالات گزرتے رہ گئے عورت نو جس قدر ہر معاملے وچ پیچھے رکھا گیا وہ صرف اج عرض کرے سا ٹائم نہیں بات موقع بنیا تے دسے سا اسلام تو بعد اللہ نے عورت نو عزت شان کیا عطا فرمائی سب تو پہلی بات توجہ کر سو کہ عورت کیا ہے اللہ کریم دی بہت بڑی نعمتاں وچوں ایک بہت بڑی نعمت نا ہے عورت اونچا کھڑ در سبحان اللہ اللہ کریم دیاں بڑیاں نعمتاں وچوں ایک بہت بڑی نعمت نا ہے عورت دوسرا جملہ کہ عورت کیا ہے دنیا دی آباد کاری اور دینداری دے اندر مرداں دے نال تقریباً ساتھ شریک تو اس دنا ہے عورت تیسرا جملہ کہ عورت کیا ہے مرد دل دا سکون ہے عورت ذہن دا اطمینان ہے عورت بدن دے چین دنا ہے عورت دے روح دی اطمینان دنا ہے عورت چوتھا جملہ کہ عورت کیا ہے دنیا دی خوبصورتی دے چہرے دی اکھ دا نام ہے عورت اگر عورت جہان وچ نہ ہویا تو دنیا دی خوبصورتی کانی تے اندھی نظر آوے اور پنجواں جملہ سن کے کوئی بندہ چپ نہ باوے پنجواں جملہ علماء نے یہ لکھی ہے کہ عورت کیا ہے علماء فرمائیں عورت کہ آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام تو سوا تمام کائنات دے انسانہ دی ماں ہے عورت اس واسطے سب واسطے ہے قابل احترام عورت سمجھ آئی آدم پاک تے حوا پاک تو سوا تمام انسان دی ماں ہے عورت اس واسطے سب واسطے قابل احترام ہے عورت چھیواں جملہ علماء فرماتے ہیں کہ عورت انسان دے تمتن واسطے اس کا وجود بے حد ضروری اگر عورت دنیا وچ نہ ہوندی تو مرداں دی زندگی جڑی ہے جنگلی جانوراں تو ہی بدتر کیا ہوئے ہن پتہ لگدا پیا کہ عورت کس چیز دا نام عورت دا وجود انسانی تسکین انسان دے جذبات واسطے اتنا ضروری ہے اگر کائنات عورت نہ ہوئے یا صرف مرد ہوئے نا تو مرداں دی زندگی جنگل دے وچ رہن والے جانوراں تو میں کیا ہے بدتر ہوئے اور ستواں جملہ فرمایا عورت اس ہستی دا نام ہے بچپن وچ ہوئے تے بہناں تے بھائیاں نال پیار شادی ہو ونجے تے شوہر دے نال پیار جدو اللہ اولاد دے وے تے اپنی اولاد دے نال کیا پیار کر دیا اسلام تو پہلے عورت دے حالات واقعات کیا ہیں اسلام تو پہلے عورت دے حالات بڑے خراب ہیں دنیا دے اندر عورت دی اسلام تو پہلے کوئی اوقات کوئی حیثیت کوئی عزت کوئی قدر کوئی منزلت نہیں اور مرد حضرات جڑے ہن انہاں دے نزدیک انہاں دی اپنی گھر والی انہاں دی عورت دی کیا قدر ہے علماء نے لکھیا ہے کہ مرداں دی نظر دے اندر عورت دا صرف اتنا مقام ہے کہ محض اپنی خواہشات نو پورا کر گھندیاں تے عورت نو اس تو بعد اپنے پیران دی جتی سمجھیں اسلام تو پہلے دے حالات عرض کریں اگے درد والے جملے سنایا جے پتہ لگ سی کہ اسلام نے عورت نے رتبہ کیا دیتا عورت دا وجود کیا ہے اسلام تو پہلے یہ حالات عورت دے نال کیا ہے کوئی حیثیت نہیں کوئی اوقات نہیں مرد محض اپنے تسکین واسطے عورت رکھدا ہے جدوں دی خواہشات پوری ہونی تو مرد اس عورت نوں ٹھڈے مار کے گھر تو باہر کر دیونا آکھنا تو میری نوکرانی تو میری خادم ہے تو میری غلام ہے تو میری کیا ہے نوکر ہے اگلا جملہ علماء فرماتے ہیں مرد عورتاں اپنے کولو اتنا دور رکھ دیاں اتنا دور اتنی عورت دی عزت دی پامالی کر دیاں کہ مرداں دی صبح کو لے کے شام تک عورت خدمت کرتی رہ ونیا حتیٰ کہ لوگاں دے کم کاج کر کے مال کما کے مرداں کو دے وینا تو ول بھی مرد ان عورتوں کو عزت نہ دی اسلام تو پہلے دے حالات مزدوری مرد کرنی ہے عورت کر کے مرد نو کھوا رہی
کھوا رہی ہے والوی مرد سامنے او دا کوئی مقام او دا کوئی کیا رتبہ قائم تے اگلی جڑی رسم تے رواج الا ماشاءاللہ اج دے مسلمان اندر ہی او میں عرض کردا کہ اسلام تو پہلے لوگ عورتاں نال حال کردے ہیں تے او رسم زمانہ جاہلیت دی چلدے اللہ معاف کرے اج بھی کچھ عقل تو فارغ لوگاں دے کول آ گئے تے انہاں بھی اس رسم نو کیا زندہ کیتا آؤ ذرا ہن سنو اسلام تو پہلے عورت دا کی حال ہے تے وجہ تو سونا دنیا تے آیا اسلام گھن کے آیا اللہ دا پیغام حق گھن کے آیا تے نبی نے آ کے دسیا عورت دا کیا مقام ہے عورت دا کیا رتبہ اونچا خدا سبحان اللہ ذرا محبت اللہ کو سبحان اللہ اللہ امام الانبیاء علیہ السلام عظیم ذات غلام عرض ایک کرنا چاہنا قبلہ عورت اسلام تو پہلے کیا آواز علماء نے لکھے قبلہ اسلام تو پہلے عورت حالات بڑے خراب ہیں دنیا دے اندر عورت دی کوئی حیثیت نہیں کوئی اوقات نہیں کوئی مقام نہیں کوئی مرتبہ نہیں مرداں دے نزدیک عورت دی حیثیت سوائے نفسانی خواہشات پورا کرن دے اور کوئی نہیں حتیٰ کہ صبح کو لے کے شام تک شام کو لے کے سویرے تک عورتاں مرداں دی خدمت کرنا کم کاج کرنا انہاں دے لباس دا خیال کرنا انہاں دے کھاون پیون دی چیزاں دا خیال کرنا شام اس انتظار دے اندر ہونا سانو انعام مل سی سانو مبارک بادی مل سی اتنی خدمت کر کے بدلے وچ انعام نہیں ملنا بدلے دے اندر مار مل دیا بدلے دے اندر گالیاں مل دیاں حتیٰ کہ عورتاں اتنی مشقت کر دیاں لوگاں دے کم کاج کر کے سارا دن دھوپاں دے وچ کھلوے نا پسینے آ ونجے نا سردیاں دیاں لمیاں راتاں ہووے نا عورتاں مال کما کے آوے نا مرداں دے سامنے آ کے رکھے نا مرد مال گھنے نا جیڑی مال کما کے آئیے اس نو قبول نہ کرے نا اگلا درد دل سنیا اسلام تو پہلے دے حالات سارے عورت نال معاشرے اندر کیا کیتا ویندا علماء نے قبلہ بیان فرمایا کہ چھوٹی چھوٹی گلاں دے اوتے عورت نو اتنا ماریا ویندا کہ انہاں دی مار نو ویکھ تے جانور وی شرما ونجے نا حتیٰ کہ جناب والا عرب دے لوکاں دے اندر اے دستور اسلام تو پہلے اگر عورت دے کول کوئی مسٹیک ہو ونیا کوئی غلطی واقعہ تھی ونیا نا ظالم سرے مار تے نہ کھلوں دے بلکہ عورتاں دے کن بھی کٹ دینے آن عورتاں دے نک بھی کٹ دینے آن انہاں دے ہاتھ بھی کٹ دینے آن کیونکہ میں ہمیشہ کوشش کرے نا درد دل بیان کرن دے توجہ نال سنیا ہن ہاتھ بن کے میں اپیل بیٹھا کرے نا ممبر رسول دی لج رکھیا ہے توجہ نال جملے سنیا ہے یہ تا زمانے جہلیہ دی رسم عورت کول غلطی تھی ونیا انہوں جانوراں وانگو ماریا ویندا حتیٰ کہ بہت بڑی غلطی کر باویا اودے ادا نو کٹ دیندا ویندا ذرا اللہ دے گھر دے اندر بیٹھ کے ایمان نال دسے آئے اج صبح شام ٹی وی تے تو کیا خبراں سن رہے ہیں کسے ضلع دے اندر سننے آ رہے عورت دا گلا کٹیا جا رہا ہے کسے مقام تے سنیا جا رہا ہے عورتاں نو دریاواں دے وچ لوڑیا جا رہا ہے کسے مقام تے سنیا جا رہا ہے بیٹے ماواں نو پے مار دین کسے مقام تے سنیا قبلہ شوہر نے اپنی بیوی نو بھالا چھوڑی ہے اودی سوا بنا کے گلیاں وچ کھڑا چھوڑی ہے کسے جگہ تے خبر آندی ہے قبلہ شوہر نے بیوی نو مار کے گھر وچ دفنا چھوڑے ہے غسل بھی نہیں دتا کفر بھی نہیں بڑھائی میں پوچھنا چاہنا تیرے اندر تے انہاں اندر کوئی فرق باقی رہ گیا اتا اسلام تو پہلے او ظالم لوگ کرے نیان عورتاں نو جانور وانگو مارے نیان عورتاں دے جسم دے ادا کٹ دے نیان انہاں دی حال دے کوئی رحم نہ کر دے اگر تو بھی وہ طریقہ اج اختیار پیا کرے نہ وقتے دے اندر تے انہاں اندر کیا فرق رہ گیا وقتے محمد اسلام نو کیویں قبول کیتا ہے وقتے کلمے دی کیویں لاج رکھی ہے وقتوں کیویں حاجی تے کاری بن کے زمانے وچ پھردا ودا ہے وقتوں کیویں عالم تے آوے زمانے وچ پھردا ودا ہے وقتوں کیویں چودھری تے خان تے ملک ودا پھردا ہے اگر تیرے ہتھاں کولوں تیری بیوی محفوظ نہیں ظالمات معاشرے اندر لوگاں دا کیا خیال
گل کرنا ہے اگر تیرے ہتھاں کولوں تیری دھی محفوظ نہیں ہے باقی لوگاں دی عزتاں دا تے خیال کیا کرنا ہے اگلا جملہ ذرا درد دل غور نال سنیا ہے عورتاں نال صرف ایو بھی حال نہیں کیتا ویندا بلکہ علماء نے لکھیا ہے جڑے باپ مر ونجیا پیو مر ونجیا تے بیٹے جویں اسلام دے اندر وارث تے حقدار بندے نے عرب دے اندر نوجوان لڑکیاں دا پیو مر ونجیا او پیو دی وراثت دے بھی مالک بندے ہیں پیو دی بیوی دے بھی مالک بنوینے ہیں انہاں نو جبری طور تے لونیاں نکرانیاں بنا کے سکی ماواں دے نال اے فعل کرے نے اج اساں کڑے معاشرے اندر جی رہے ہیں کتنی خبراں تساں سنیاں اخباراں وچ پڑھیاں کہ سکا بیٹا تے ماں حرام بدکاری وچ پکڑے گئے سکی بہن تے بھرا بدکاری وچ پکڑے گئے او قبلہ کدی سوچے اے برائیاں کتھوں آئیاں نے کدی سوچے تے اسلام دو پہلے دے حالات آنے کدی سوچے نے اتنا زمانہ جہلیہ دے لوگاں دا کردار آپ جڑے قرآن تو دوران اسلام تو دوران دین تو دوران آج تیرے کل دین بھی ہے قرآن بھی ہے اسلام بھی ہے والے ساری حرکتاں کیوں ہو رہی ہیں اگر سچی گل کرا ناراض نہ تھے آئے اس وقت حرکتاں آ رہی ہیں اسا گھر وچ اسلام داخل کیتا بھی نہیں ہے گھر وچ جناب والا مغرب ممالک دی جڑی رسم رواجن او داخل کیتی ہیں آج اگر تیرے گھر دی تلاشی لئی ونجے کائنات ہر فلم تیرے گھر موجود ہو سیا قرآن دے پارے کوئی نہ ہو سنیا کائنات دی ہر برائی تیرے گھر وچ ہو سیا محمد دین دا کوئی فرمان نہ ہو سیا نہ تو قرآن پڑھے نہ گھر وچ نماز پڑھے نہ اولاد دے نال حال کرے تو حتیٰ کہ اولاد نو اتنا عیاش کر چھوڑے آئے سکا بیٹا تے بیٹی نو ہکے کمرے بٹھا کے بکی تیری سفید داڑھی ہو گئی ہے نہ نماز خود پڑھے پیو کے دین فلماں کھا رہے ہیں پیو کے پتنا نو خود فلم تے وسیار ٹی وی تے لا چھوڑے ہیں جدو ٹی وی تے نچن والیاں گانے سنن والیاں اے ویکس نہیں آ تا اے کدی زہرا دی غلام نہیں بن سکدی آ کدی عائشہ پاک دی سیرت نہیں چل سکدی آ اگر گھر وچ رب دا قرآن پڑھی وے خاتون جنت دی سیرت بیان کری وے ول بیٹیاں بھی کائنات دے اندر زینب سلام اللہ بانو پیدا حسنیہ قبلہ یہ وجہ تے ٹائم نہیں بات مکا رہے ہیں ذرا سیرت پاکاں دی پڑھ کے ویکھیں اج سارے گھراں دے اندر پریشانیاں مکن وچ نہیں آنی میں خود تھانوں دسیا میں پریشان بیٹھا ہر دوسرا بندہ پریشان ہے وے اساں نہ اسلام دا کیتے اسلام نو فالو نہیں کیتا اساں نہ دے مسلمان سڑے نے ایسا کردار مسلماناں والا نہیں نظر آ رہا اج کتنا ڈاڈا دور آ گیا اس مسلمان نو مسلمان دے کولوں خطرہ واقعہ تھی گیا ہے اج دھی نو پیو کولوں خطرہ واقعہ ہے شاگرد نو استاد دے کولوں خطرہ واقعہ ہے مرید نو پیر دے کولوں خطرہ واقعہ ہے یارو کڑے زمانے میں جی رہے ہیں تو برحال میں عرض کردہ بیٹھا وہ لوگ کیا کریں نیان اپنے والدین دی بیویاں نو اپنے حق وچ گھناوینا جبری طور دے اگلا جملہ سنے آئے میں والدین دی خدمت دے اندر عرض پیا کریں لا کہ علماء نے لکھے ایک ایوی ظلم کریں نیان جدو پیو مر ونیا جیویں وراثت دے اندر مردان دا حق ہوندا ہے پتران دا حق ہوندا ہے بیٹیاں دا حق ہوندا ہے زبان جہلیہ دے اندر عورت نو کوئی حق نہیں دتا ویندا نہ گھر وچ دتا ویندا نہ وراثت وچ دتا ویندا نہ مال وچ کوئی حق نہ دتا ویندا او مسلماناں نبی دا غلام اتنا زمانہ جہلیہ دے اندر لوگ دھیاں نو وراثت کولوں محروم کردے نے گھراں کولوں محروم کردے نے تو 5 وقت دا نمازی ہو کے کلمہ کو مسلمان تھی کہ عدالت جا کے بیان دے رہے ہیں قبلہ میرے 5 پتر ہیں میری دھی ہے بھی کائنہ مویو لکھا کے آیا کھڑا ہے اور جا ساتھ انہوں شرم حیا نہیں آئی اتنا انہا لوگاں دا کردار دھیاں دی وراثت نہ دینے آل تو مسلمان تھی کہ دھی دا حق ماری بتائے میں طالب علموں کے حق سے بن کے اپیل کر رہے وقت معاشرے دا ظلم میں کھو کے بلا اکثر کاری صاحب بھرا فون کریں دیں اکثر برسا فون کریں دیں کہ بلا دسو تہا کیا کہ ساری بیٹی خوش ہو کے سانو اپنی وراثت دے چھوڑیے ساری بیٹی خوش ہو کے انگوٹھے لا
دیتے ہیں میں خیارو زندگی گزر گئی یا گل سن دیا کہ دھی نے خوش ہو کے سن وراثت چھوڑیے میں تو اج تک نہیں سنیا الا ماشاء اللہ کہ کسے بھرا نے بھی خوش ہو کے بہنوں دا حق دیتا ہوئے کسے پیو نے خوش ہو کے دھی نو اپنا حق دیتا ہوئے جڑی دھی تینوں وراثت دے رہی ہے وہ خوشی کو نہیں دے رہی انہوں پتہ ہے اگر پیو نو کنال زمین دی نہ دیتی بابے گھر نہیں بڑھا دے بڑھا انہوں پتہ ہے بھرا نو دولت نہ ملنی اس میرے سائیں کوئی نہیں ملنا اس میرے دروازے تے کوئی نہیں آونا خدا را دھیاں دا حق نہ مارے کرو انہ دی وفاما ویکھو تے پتران دی وفاما ویکھو قبلہ زمین آسمان دا فرق ہے پوتنو وراثت دے کے اپنا مقام ویکھیں تے دھی کلو سارا مال گن کے واللہ اپنی شان ویکھیں تینو پتہ لگوے سیا دھی کس چیز دا نام ہے تے پتر کس چیز دا نام اگلا جملہ آخری بات مکارو چاہ خدا سبحان اللہ اللہ نبی علیہ السلام دی عظیم ذات غلاموں میں حتماً کے عرض پیا کرے نا اگلا جملہ ذرا غونل سنے آئے وقت انہا لوگاں دے اندر ایوی رسم تیرے واجا جدو پیو مر ونیا ماں بے وتھی ونیا عورت بے وتھی ونیا وقت اسنو کیا کر دیا گھر وچوں کٹ دینے آن آبادی وچوں کٹ دینے آن ایک جھپڑی کانے دی بنا کے اس عورت نو اتھے بٹھا دینے آن تے قید لا دینے آن تے باہر بھی نہیں نکلنا تے غسل بھی نہیں کرنا تے کپڑے بھی نہیں تبدیل کرنے تے سارے معاملات اس سے جھپڑی دے اندر پورے کرنے نے آج سادہ کیا معاشرہ پہ نقشہ پیش کریں دے آج کتنے یتیم لوگ ہیں انہاں دے مال کھا دے جا رہے ہیں کتنیاں بیوہ عورتاں نے انہاں نو گھر بھی کٹ دیتا گیا کتنے مسکین لوگ نے جنہاں دے ہوتے ظلم و ستم دے پہاڑ گرائے گئے نے اتنا قبلہ او لوگ کرے نیان بیوہ نو گھر بھی کٹ دیونا مال سارا لے لینا انہوں وستی تو بار بٹھا دیونا جنہیں سال پورا تھی ونیا وقت عرب دے سارے نوجوان بدماش آونینا اس عورت نو درمیان وچ کھڑا کر کے انہی عزتی دھجیاں اڑا کے اعلان کیتا ونیا لوگوں آپ بنیو ایدی عدت پوری تھی گئی ہے جیڑا اشنو اپنے استعمال چلیونا چاہوے او لے سکتا ہے او نبی دا غلام عورتان دے نال جلے اے حال کیتا جا رہا عورتان دا دکھ سنن والا کوئی نہیں انہاں دی فریاد نو آون والا کوئی نہ عورتاں اللہ دی رحمت امید لا کے بیٹھیاں والمکہ دی سرزمین دے ہوتے کائنات والی کائنات سردار بن کے آون والا محمد کریم جے میں نے آیا ہے جلے سونا اسلام تے دین حق دا پیغام کھل کے آیا ہے میرے نبی نے آ کے دسیا لوگوں اگر دھی ہوئے تہیدہ اے رتبہ ہے اگر اس نال پیار کرو اس دی جناب والا تعلیم ترتیب کرو میں محمد زامنہ میں جنت نال ویسا تھوانو اپنے نال کھن کے ویسا اگر ماں دی صورت چاونے محمد مٹھے دسیا ایدہ چیرہ تکیں دے ونیا ہے اللہ تھوانو حج مقبول ثواب عطا فرمانے اس میں بازار وچ جانوراں نوں ویچا ویندا ہے نبی سونا کائنات دے وچ جلوہ گر ہوئے فرمائے ویچن والی چیزاں نہیں ایک گھر دے وچ سام کے رکھن والی چیزاں ہیں انہاں کو ویت رویا ہے گھر وچ اللہ تھانو حج مقبول دا ثواب عطا فرمیندا رہا اس واسطے عورت کدی موقع پھر بنیا دسیا اس عورت اسلام واسطے کیا خدمات ہیں پھر عورت دے مختلف دور ہیں بچپن دا دور ہے جوانی دا دور ہے بزرگی دا دور ہے جس طرح اللہ نے اسلام دے اندر مرد کو شان رتبہ مقام عطا فرمایا بے عین ہی کچھ فرق دے نال اللہ نے اسی طریقے نال عورتوں میں عظمت شان عطا فرمائیں دل اللہ مالک نے جو کچھ بیان کیتا تسا حضور دے غلام سنے اللہ میرے تھوڑا سارا دا آونا مل پاونا اور جو کچھ بیان کیتا اللہ اپنی برگاہ وچ قبول فرمائے دوران بعد سبق غلطی خطا